أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حضرت أيوب علیہ السلام بیٹھے ہوئے ہیں، آزمائش دا ویلا آیا گیا، امتحان دا ویلا آ گیا، نبی دے گھر جڑی بیوی ہے حضرت یوسف علیہ السلام دی پوتری ہے، اللہ دے نبی دے گھر جڑی بیوی ہے، اے بھی ایک نبی دے خاندان دا لگ رکھن والی دا نام رحمت ہے، بڑی خدمت کر دی اللہ دے نبی دی، رب نے سات پتر عطا کیتے، سات دھیاں عطا کیتیاں، بڑے خادم بڑے نوکر بڑا مال، ہر پاسے جناب دسترخوان لگے ہوئے نے، آواز ایوب جی مولا فرمایا تو میرے دھیانے لگا ہویا، میں تیرے ان قدرت ور بنا پیا، ہن ذرا تیاری کر لو امتحان دا ویلا آ گیا ہے، حضرت ایوب علیہ السلام بیٹھے ہوئے نے، کسے آ کے خبر دتی حضور اچانک زمین وچوں اگ نکلی ہے، اگ مال مویشی سب کھا گئی ہے، آپ کا سارا مال غرق ہو گیا تباہ ہو گیا، ایوب نبی کہتے ہیں الحمدللہ رب العالمین، ایک دن خبر ملی اللہ دی حمدہ کری جا رہے ہیں، اللہ دی تعریفاں کری جا رہے ہیں، کہ آن والے سارا مال غرق ہو گیا، فرمایا میرا نہیں، او تے میرے مالک نے میرے چند دن عطا کیتا سی، جویں عطا کیتا سی انہوں نے واپس لے لیا، حضرات شیطان پلیٹ وچ پے گیا، کہندا میرا وار نہیں چلیا، اے جنے مال کے آوے نبی جھوٹھی عبادت کرن لگ پے نے، کچھ دن گزرے کسے آن والے حضور تواڈے بچے تے بیٹیاں ایک مکان وچ تعلیم حاصل کردے سن، اس مکان دی چھت گر گئی، اللہ دے نبی دے 14 بچے زمین تے اس وقت دی دنیا تو چلے گئے نے، ایوب علیہ السلام نو خبر ملی حضور سارا خاندان فوت ہو گیا، اللہ دے نبی فرماندے نے یاد رکھنا، یہ جن بڑے امتحان ہوتے نا نبیاں تے رسولاں انہاں دے ایمان بھی بڑے ہوتے، انہاں دے حوصلے بھی، کیونکہ قرآن دا لا نکلف نفسا الا وسعہا لہا ما کسبت وعلیہا ما اکتسبت، میرا رب کسی جان دے اتے اینا بوجھ نہیں پاندا جنی وہ جان اٹھان جوگی نہ ہوئے، سادے لفظاں وچ انج کراں گا کہ بندہ جن جوگا ہوئے نا رب بھار بھی اتنا ہی پاندا ہے، سدر ماما چوکھا پیار کر، یہ تو فرشتے چکرا کر لگ رہا نا آپس، شیطان آندا جی ہو رہا کی اینا مال تے جنوں بھی دے دی وہ بھی ذکر کرے گا، وہ بھی تے فرما میرا ہے ہی نہیں، میرا بولو میرا ہے ہی نہیں، جنہ دکھاں وچ اے میرا دل بڑا راضی تے میں سکھ اللہ تو اے بارے قبول
اولاد ساری فوت ہو گئی، عبادت بولو اور بد گئی، شیطان پریشان ہو گیا، اندر سوچیا کی وجہ کی، کہنے یا اللہ چلو یہ تو ہو گیا، کدی یہ آپ بیماری لگے نا، کدی آپ بیمار ہو نا، تو پھر میں ویکھا تینوں کیویں یاد کر کے قدرت نے مسکرا کے آخیا انج بھی ہو گیا، میرا محبوب بھی انہیں ذکر میرا ہی کر گیا، تھوڑے نکل آئے، اللہ دے نبی اینے بیمار ہو گئے، اینے بیمار ہو گئے، وہ ذکر ہو چکا شروع کر چکا، ذکر ہو چکا، شیطان پریشان ہو گیا، اندر میرا وار چلیا نہیں چلیا، فرمایا میرے کچھ پیارے ایسے نے جنہ دا تعلق صرف میرے نال، میرے محبوب نبی نے، میرے پیارے نبی دے رسول نے، حضرت سیدنا ایوب علیہ السلام 18 سال بیماری وچ گزارے، اور اسی بچپن تو سنتے آئے ہیں، تسا بھی کدی سنیا ہونا ہے، ایوب علیہ السلام دے جسم وچ کیڑے پے گئے، یہ جتنی روایتاں نے سب جھوٹیاں، بنی اسرائیلی روایت، علامہ قرطبی رحمت اللہ علیہ ابن عربی دا قول نقل کر دے، فرمایا کسے نبی وچ رب نے انج دا عیب نہیں رکھیا کہ ویکھن والے جڑے نے وہ نفرت کرنے شروع کر دے، یہ تے اونیاں آزمائشاں محبوب نبیاں تے، صرف یوسف علیہ السلام نو مصر دے کھوٹ ڈگدا ویکھیا، مصر دے تخت تے بیٹھا نہیں ویکھیا، اوے کم نظر نے صرف نبی پاک نو حلیمہ دیا بکریاں چارتے ویکھیا، معراج دی رات جبریل تو اگے سدرہ تو اگا جانے نہیں ویکھیا، او کم صرف نے ایوب علیہ السلام نو صرف بیمار ہی ویکھیا، صرف بیمار ہی ویکھیا ہے، وہ سونے دی ٹڈیاں کٹھیاں کرتے نہیں ویکھیا، حضرت ایوب علیہ السلام، تو میں عرض کرنا پیا اہل سنت و جماعت دا محتاط موقف اے وے کہ حضرت ایوب علیہ السلام دے جسم وچ کیڑے نہیں پئے، کیڑے کتاباں وچ لکھیا ہے، ہر گل کتاب وچ لکھی صحیح بولو نہیں ہوتی، کوئی قرآن وچ نہیں آیا، کیڑا انکار ہوئے کوئی حدیث وچ نہیں آیا، تفسیراں وچ کوئی مختلف شرح کوئی واقعات والی کتاباں وچ ہے، تو اے بات ذہن نشین کر لو، اللہ دے نبی ایوب علیہ السلام دے جسم وچ کیڑے بولیے نہیں پئے، یہ بس نشا شاہ امتحان سن کہ اللہ دے نبی پاس ہو رہے، حضرت سیدنا ایوب علیہ السلام بیماری دے ایام میں گزار دے، ایک وقت وہ بھی آیا جناب شیطان بھیس بدل کے قوم والے کول آ گیا، کہہ لگا اگر تسی نہ بستی تو باہر نہ نکالیا، یہ بیماری جڑی ہے دوسرے تک پہنچ جائے گی، انہاں تک پھیل جائے گی، اللہ دے نبی دی خدمت کرن والی عظمت والی اور جنہاں نام رحمت دے یوسف علیہ السلام دے خاندان دی، اللہ دے نبی دی پوتی ہے جڑی بیوی ایوب علیہ السلام دی، آپ نے فرمایا رحمت میں تینوں آزاد کرنا، دل کر دے چلی جا قدماں وچ بہ کے اندی حضور وچ نہیں ہوے گا، اگر میں نعمتاں کھاندی رہی ہاں ہن خدمت دا ویلا آیا ہے، ہن میں تابے داری وی کراں گی خدمت وی کراں گی، معلوم ہویا خاندان چنگا ہوے اور خاندان نیک ہوے اوں دا اثر وی نظر آؤندا ہے، اثر وی نظر آؤندا ہے، حضرت سیدنا ایوب علیہ السلام تنہا نے سارے قبیلے والے چھڑ گئے، سارے پنڈ والے چھڑ گئے، اولاد فوت ہو گئی، ماں
شبی گھر کو گیا اللہ دے نبی بیٹھے ہوئے نے کار خان واسطے کچھ نہیں تے بی بی رحمت قدماں وچ بیٹھ کے آندی مینوں اجازت دیو میں لوکاں دی مزدوری کرنی ہاں انہاں دے گھراں دی صفائی کرنی ہاں انہاں دے برتن صاف کرنی ہاں جڑی مینوں اجرت ملے گی او دا کھانا لے کے آواں گی حضرت بی بی رحمت دا شب روز دا معمول اے جو محنت کردیاں نے ایوب علیہ السلام دی خدمت دے اندر آ کے پیش کردیاں نے کہ حضرت ایوب علیہ السلام وقت گزردا گیا 18 سال بیماری وچ بیت گئے آپ دے جسم مبارک تو خون اے آپ دے جسم دا جڑا گوشت تے ہڈیاں تو لہدا پیا ہوندا اے حضرت سلطان العارف نے اس مقام تے پہنچے تے آپ فرما دے نے عاشق ہوئے ہیں سو کوڑے بھی مارو تو میں کھان واسطے تیار ہوں.
ਕਦੀ 100 ਕੋੜੇ ਵੀ ਮਾਰੋ ਤੇ ਮੈਂ ਖਾਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹਾਂ ਆਸ਼ਕ ਨੇ ਨਾ ਤਰਜਮਾ ਆਪਣੇ ਰੰਗ ਵਿੱਚ ਕੀਤਾ ਹੈ ਆ ਫਰਮਾਦੇ ਨੇ ਜਿਸ ਰੁਖ ਤੇ ਹੇਠ ਆਰਾਮ ਕਰੀਏ
قبول کر لیا فاکشفنا ما بھی من دور جیڑی توانو بیماری سی نا پریشانی اساں تواڈے تو دور کر دیتی کی کیتا ہے وآتیناہ اہلہ اساں توانو عطا کیتا ہے تواڈے گھر والیاں نو ومثلہم معہم جنہ نقصان ہویا سی اوناں نہیں ومثلہم معہم اودے نالوں دوڑا دیتا ہے اودے نالوں حضرت ایوب علیہ السلام اللہ دی بارگاہ چ پکارے آؤ اے مچھلی دے پیٹ وچ یونس دیاں گلاں سن لو لیا اے مصر دے خون وچ یوسف نبی دیاں گلاں سن لو لیا اے بردی ہوئی اگ وچ ابراہیم دیاں گلاں سن لو لیا اے سونیا میری بھی سن شیطان نے بڑا دکھ دتا اے اے میرے دین لگ پے شیطان شریک اللہ کر لگ پے پتہ نہیں نبی نے کتنا بڑا گناہ کیتا اے ماری آگی شفا ملتی نہیں جدو نبی دی عظمت دی واری آئی نبی دی ذات دی واری آئی فرمایا میں سب کچھ کر لواں گا تیری توہین وچ فرق آوے میں نہیں ڈرا گا آواز ایوب تو تے بڑی دیر کر چھڈیے اسی تے تیری رحمت انتظار پہ کردے ساں اج ایوب نبی نے رب نوں پکاریا اللہ فرماندا ہے کملی سونی صورت والا چلو ادھر گل کر لی سونی صورت والا حسین چہرے والا ایک بندہ بیٹھا ہے رحمت بی بی کی نظر پی اتنے وڈیرا جا بابا سی بیمار سی کمزور سی آج سونا جا کو نوجوان پردا کر کے نا پوچھ دیا نے اے اللہ دے بندے ایتھے میرے سر دے تاج حضرت ایوب نے نہیں ویکھیا سبحان اللہ تے ایوب علیہ السلام فرماندے نے کیڑا ایوب سبحان اللہ انہاں دے بیمار سن آپ نے فرمایا کیویں دے سن سبحان اللہ رحمت بی بی آندی جدوں تندرست سن نا اولو تہاڈے ورگے لگدے سن سبحان اللہ جدوں صحت مند سن اولو تہاڈے ورگے سن حضرت ایوب علیہ السلام مسکرا کے فرمایا پھر وہ میں ہی ہوں میں حضرت ایوب علیہ السلام نے فرمایا میں ہوں رحمت بی بی قدموں میں بیٹھی حضور کیویں کرم ہویا فرمایا کرم تے ہو جاتا جدوں دی رحمت دا دروازہ کھل جاتا ہے کرم کرن دی آئے تے کرم کر دیندا ہے رحمت کر دیندا ہے سیدنا ایوب علیہ السلام تے اللہ دی مہربانیاں ایسی آئی ہوئی نے اولاد بھی رب نے دوبارہ عطا کر چھڈی مال مویشی بھی رب نے دوبارہ عطا کر چھڈے حسن بھی رب نے دوبارہ عطا کیتا پتا کیویں کیتا آواز ہی میرے ایوب جی مولا فرمایا زمین تے اڈی مار یا لب پھر کی ہوئے گا فرمایا قدم تیرا ہی ہوئے گا زمین میری ہوئے گی نسبت نبی دی ہوئے گی بچوں گا شفا دا پانی نکلے گا میں کہنا تمہارے نو دسنا چاہنا جتھے نبی دے قدم لگ جان او کو رحمت دے چشمے جاری ہو جاندے اللہ دے نبی ایوب علیہ السلام نے زمین تے اڈی ماری زمین وچوں پانی دا چشمہ نکلیا یا اللہ میں کی کراں فرمایا ارمل برجلک زمین دے پیر مارو سلام نے زمین تے پیر ماریا ایتھوں آپ شفا جاری ہو گیا یا اللہ میں کی کراں فرمایا سونیا چند گھٹ بھر کے پی لے یا اللہ کی ہوئے گا فرمایا کیڑا پانی پیو گے اندر دیا بیماریاں مک جان گیا اس
غسل کیتا باہر دیاں بیماریاں جڑے پانی دے قطرے سن نبی دے وجود نہ لگے سبحان اللہ او سونے دی اٹڑیاں بارش ہوے تے نہیں نکلدی اٹڑنی ہے سونے دی اٹڑیاں ڈگر پیاں تے ایوب علیہ السلام کٹھیاں کری ہون حضرت نے مسکرا کے آکھیا سونے اے یہ کی پیا کرنا ہے آکھیا یا اللہ تیرا فضل پہ اکٹھا کرنا تیرا آب شفا جاری ہو گیا پیو کے اندر دیا بیماریاں نہ ہو گئے تھے باہر دیا بیماریاں اجازت ہوگی تو اپنے نبی کی شان بیان کر دیا ایوب نبی کے قدم لگے زمین تو پانی کا چشمہ نکل آیا اللہ تو مکے لے گیا اسماعیل کے قدم لگے تھے آپ زمزم کا چشمہ نکل آیا حضرت موسیٰ علیہ السلام نے آسا ماریا تے زمین وچ پانی کا چشمہ نکل آیا بھائی کی کمال ہویا پانی اگے زمین وچوں نکل رہا ہے اٹی بچے زمین تے تے آپ شفا آ جائے اٹی بچے زمین تے آپ زمزم آ جائے کوئی آسا بچے زمین تے پتھر تے پانی آ جائے جس نبی کا تم تے میں کرما پڑھنے آنا اے غزوہ تبوک دے موقع تے صحابہ نو پانی دی لوڑ سی اور کیتا آقا پیاس نال اے درے خشک ہو رہے نے شکر کرنا تندرستی یہ نعمت ہے
ویلا چنگا یہ بھی ہے پر وہ ویلا بڑا ہی چنگا سی بڑا ہی چنگا سی پوچھیا حضور کیویں ایمان والے ہو یہ تے سینے وچ دل تے دل وچ درد ہے سن کے تڑپ جائے گا یا نبی اللہ ویلا کیویں چنگا سی فرمایا جی دن وچ میں بیمار سا نا تے فرمایا ایک دن وچ ایک واری میرا رب مینو عالم تنہائی وچ جدو بیماری غلبہ کر جاندی سی جدو جسم وچ خون رسدا سی جسم نو چور چور کر دیتا درد نے تے قدرت مسکرا کے آندی سی میرے ایوب تیرا کی حال ہے آواز دی چاشنی تے محبت دے درد وچ میں گم ہوندا سا مینوں بیماری دی تکلیف یاد ہی تے جدوں او لذت مکن لگدی سی نا تے پھر آواز ہوندی سی ایوب تیرا کی حال ہے پھر اس آواز وچ میں گم ہو جاندا سا کہ میرا حال میرا سونا پوچھدا ہے میرا فرماندے اس محبت دی آواز وچ ساری ملیا نے پر ہوں یار نے پوچھنا چھڑ دیتا ہم یار کدی پوچھیا رہے ایوب تیرا کی حال ہے گرامی قدر حضرات یہ ذکر حضرت سیدنا ایوب علیہ السلام دا جڑے اللہ دے نبی نے اللہ دے رسول نے انہاں دا ذکر کیتے ہیں قرآن پڑھیا دل نوں تسکین ملدی ہے عبرت کی ہے ذکر للمومنین فرمایا اے ذکر ایمان والے واسطے کہ اگر ساڈے تے مصیبت آوے تے رب نوں بھلنا بولو ساڈا اسلام جڑا ہے غم وچ کچھ ہوندا ہے تے خوشی وچ کچھ شادی والے دن ساڈے گھر اسلام کچھ ہور ہوندا ہے اسلام ہوئے کوئی ہونے ہماری ہونے عبرت دے بے کہ اگر بیماری آ جائے ساڑھے بندے کی کرتے ہیں ٹور پہنے ہیں پھر دمہ دور دار وہ دو نمبر راض نہیں ہو گئے ہیں جی اپنے راکے تو چکے دم ہے کرنا پر نفی ہونا نہیں کرنا پہ جڑے ماں تے تین لڑا دینا نوں تے ساس نوں بولو اللہ دا قرآن فرمان دے حضور آن دے بھائی دا مرد تفا ہوا یشفین نبی فرمانے ہیں جدو میں بیمار ہوں نا تو میرا رب میں وہ شفا عطا فرما یقین اللہ کی ذات ہے یقین بولو اچھا گڈی پانے لانی 3 لاکھ دی اگے جتی بن گئی کی کر میں نظر نہ لگے کروڑ ڈیڑھ کروڑ دی بلڈنگ بنائی اوتے ہانڈی بوٹ دی ماری چھت تے کہ نظر صدقے جائیے ساڈے ایمان تے یقین تو کیا میں کہتا ہوں یا اللہ میرا حال دیکھ آواز آتی ہے بندے اپنے اعمال دیکھ بندے اپنے انبیاء دا ذکر سنن دا مقصد اے وے اسی اپنی اصلاح کریے اللہ عمل دی توفیق عطا فرمائے آمین